عصر دا نشا لگا ہے، جنوں مغرب دا نشا لگا ہے، جنوں عشاء دا نشا لگا ہے، جنوں اللہ دے سامنے رون دا نشا لگا ہے، اللہ دے سامنے جھکن دا نشا لگا ہے۔ اللہ اگے جھکن والے پریشان ہون گے، اللہ اگے جھکن والے پریشان ہون گے، عرش دے سائے تھلے حشر نو کھلون گے، وضو والا بدن ہو سی نور نال رنگے آئے، وضو والا بدن ہو سی نور نال رنگے آئے، شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگے آ، پنج ویلے رب دی نماز پڑھے بندے آ، تو پنج ویلے رب دی نماز پڑھے بندے آ، صحیح وقتی اتے جو نمازانی ادام دے، صحیح وقتی اتے جو نمازانی ادام دے، اللہ تے رسول کو مرتبے او پام دے، تو بھی پڑھ تو بھی پڑھ تو بھی پڑھ، رنگ جا محمدی چرنگے آئے، تو بھی پڑھ رنگ جا محمدی چرنگے آئے، شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگے آ، پنج ویلے رب دی نماز پڑھے بندے آ، نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیمنا، کہو انشاءاللہ، نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیمنا، جنت دیاں باغاں وچ موج نال جیونا، تدے تے ربانی ساتھ مومنہ دا منگ۔ یہ ہمارے اکاڑا شہر کے ایک بہت بڑے شاعر گزرے عبدالوحید ربانی رحمت اللہ علیہ، یہ ان کا کلام ہے، تدے تے ربانی ساتھ مومنہ دا منگے آ، شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگے آ، پنج ویلے رب دی نماز پڑھے بندے آ، تو پنج ویلے رب دی نماز پڑھے بندے آ، اللہ اللہ میری گر تساں دی پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادلون والا قرآن ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا ولہم فیہا ازواج مطہرہ وندخلهم ظلا ظلیلا۔ اللہ اکبر، اللہ دو بندے تیسرا بندہ فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ، او بندہ جدا دل مسجد نہ لگا ہویا ہے، جدا پیار مسجد نہ پیا ہویا ہے، کڑیاں نہ پیار نہیں پاندا، گندیاں بیڈ ویب سائٹاں نہ پیار نہیں پاندا، گندے چینلاں نہ پیار نہیں پاندا، گندیاں مجلساں نہ پیار نہیں پاندا، بلکہ او دا پیار اللہ دے گھر نال پیا ہے، او دا پیار مسجد نال پیا ہے، کدی مسجد دیاں صفاں صاف پیا کردا ہے، کدی مسجد دیاں ٹوٹیاں صاف پیا کردا ہے، کدی مسجد دے دروازے صاف پیا کردا ہے۔ میں جدوں بھی آنا ہاں صدر محترم دی مسجد دے اندر میرا دل بڑا خوش ہو جاندا ہے، کڈی عالی شان مسجد ہے، مسجد دس دیے کہ لوگاں دا دل لگا ہے مسجد دے نال، لوگاں دا پیار پیا ہے مسجد دے نال، پیار پال ہے مسجد دے نال۔ اگر میری مجلس اندر کو لاکھ پتی بیٹھا ہے، آج میری گل نوٹ کر لاؤ، اگر کو کروڑ پتی بیٹھا ہے وہ بھی میری گل لے کے لے جاوے۔ حضرات محترم اسی پیسے بڑے کمانے آؤں، کما کے جدو تھک جانے آؤں پھر کمن والی کرسی تے بے کے سی تھلے کہنے آؤں بڑے پیسے کما لینے، ہن میں